میرے کملی والے آقا نے فرمایا علی ایک انسان اتنی عبادت کرے جنی نوح علیہ السلام نے تبلیغ کی دی ہے، یعنی 950 سال اللہ دی عبادت کردہ روے، 1000 سال مسلسل پیدل حج کردہ روے، صفا مروہ دے درمیان آکے انہوں ظلمن شہید کر دیتا جاوے۔ میرے آقا نے فرمایا علی جے او دے دل دے اندر تیرا بغض بھی ہویا جنت چی جانا تے بڑی دور دی گل ہے، انہوں جنت دی خوشبو بھی نہیں سنگائی جائے گی۔ مینوں تے انج سمجھ آئی ہے جڑا علی نال بغض رکھے گا جنت چ نہیں جائے گا، جڑا علی دے نعرے مارے گا اوہی جنت چ جائے، اوہی جنت چ جائے گا۔ تائیوں تے کہنے آئی جدھر بھی دیکھو، ہاتھ کھڑا کر کے آنکھو جدھر بھی دیکھو تو رازدار خفی جلی گئے، جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو۔ قل کفا باللہ شہیدم بینی و بینکم، فرمایا کہ انہوں نے کہو کہ تسی منو رسول نہیں من دے تو کوئی گل نہیں، نہ منو۔ کفا باللہ میرے واسطے اللہ ہی کافی ہے، اور اللہ میری رسالت دی گواہی دیندہ ہے۔ شہیدم بینی و بینکم ومن عندہ علم الکتاب، اور دوسرا زمین تے او میری گواہی دیندہ ہے جدے کول ساری کتاب دا علم ہے۔ میں آج انشاءاللہ مولا علی دی بارگاہ دے اندر تے حاضری اساں لگوانی ہے، لیکن میں آج کوشش کرانگا کہ صرف مولا علی دا علم اپنے ناقص علم دے مطابق بیان کراں کہ مولا علی دے مالک نے کتنا کو علم عطا فرمایا۔ تو اللہ نے فرمایا کہ سونے ایک عرشاں تے گواہ کافی ہے تے ایک فرشاں تے گواہ کافی ہے۔ عرض کی تھی یا اللہ عرشاں تے گواہ دی تے سمجھ آ گئی، تسی اللہ دی توحید بیان کر دے ہو تے اللہ توڑی رسالت بیان کر دے، یا میں آسان کر کے آکھاں تسی زمین تے کہن دے ہو لا الہ الا اللہ تے عرشاں تے خدا فرمان دے محمد رسول اللہ۔ کملی والے عرشاں تے خدا گواہ ہو گیا تے فرشاں تے زمین تے کیڑا گواہ ہے۔ تو اسی رب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ تساں فرمایا ہے کہ فرشاں تے بھی ایک گواہ ہے، او دی ایک خوبی بیان کیتی ہے، خوبی او دی وے ومن عندہ علم الکتاب، او دے کول کتاب دا علم ہے۔ یا اللہ او کون ہے؟ اللہ نے فرمایا پڑھو قرآن پتہ چل جائے گا۔ ہن میرا دل کرتا ہے کہ میں رب دا قرآن پڑھا تسی محبت نہ سبحان اللہ فرما دے ہو۔ انج نہ کرو میں شیر خدا دا ذکر کرن لگا تے شیران دا ذکر شیر بن کے کریدا ہوندا ہے، تے روزہ تواڈا بھی ہے روزہ میرا بھی ہے، لیکن سائیاں دی بارگاہ چ حاضری لگوانے ہاں انج کر کے آکھاں اج اس ہستی دا ذکر کرنا ہے، جے او ہستی راضی نہ ہوئی تے جنت چ نہیں جا سکدے، تے جنت دیاں ٹکٹاں اونا دینیاں تے انہاں دے نام دے نعرے ماریے، دنیا دے اندر رہ کے اسی کسے دے نام دے نعرے ماریے نہ، کوئی ایم پی ایم این اے کو سیاستدان ہوئے تے او دے نعرے ماری دینے تے او کچھ نہ کچھ دیندا ہے، تے جے دنیا دار کچھ نہ کچھ دیندا تے علی دے نعرے مارو گے علی نہیں عطا فرمان گے۔ آتے چکو نا ٹل لا کے سارے ایمانداری نا اونچا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا قُلْ كَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ وَمَنْ عِندَهُ عِلْمُ الْكِتَابِ۔ اللہ نے فرمایا کملی والے لب کھولو تا مٹھا دیا بولوئی، میرے بدیاں نو فرما دے بوئی جدو تسیں اپنی رسالت اعلان کیتا ہے، اے جڑے کہندے نے اسی تو انو رسول نہیں من دے، انہاں نو کہو تسی منو یا نہ منوئی۔ قل کفا باللہ، فرمایا میرے واسطے اللہ گواہ کافی ہے، اور دوسرا یو جڑا زمین جدے
کول کتاب دا علم ہے عرض کی تھی کملی والے آئی عرشاں تے خدا گوائے فرشاں تے کون گوائے تسی دس چھڑو کون کدے کولو سب تو زیادہ علم ہے او کون جدے کولو کتاب دا سارا علم ہے میرے آقا دی حدیث مبارکہ سنائی میرے آقا نے فرمایا انا مدینہ العلم والی ان بابوہا فرمایا میں علم دا شہر آئی علیو دا دروازہ آئی علی علم دا شہر دا دروازہ آئی گرامی قدر حضرات پتہ چلے مولا علیو نہیں جنہ دے کول ساری کتاب دا علم ہے پھر مننا پوے گا ایک او علی ہے ایک علی ہے ایک عرشات علی ہے ایک فرشات علی ہے او خدا ہو کے علی ہے اے مخلوق ہو کے علی ہے او بناون وچ علی ہے اے بنن وچ علی ہے او خدا ہو کے علی ہے اے مرتضی ہو کے علی جنہوں سمجھ آئیے خوش ہو کے بولا جائے سبحان اللہ اجے بھی ڈنڈی پہ مار دی اچھا بولا یار سبحان اللہ او بناون وے چلیے تے اے بنن وے چلیے او خدا ہو کے لیے مخلوق ہو کے لیے تسی آکو گے کہ تسی کیمیں کہہ چھڑے آکے خدا بھی علی ہے تو صورت تسی آیت الکرسی نو پڑھ کے دیکھو تو اللہ نے فرمایا واہو العلی العظیم فرمایا او علی اللہ نے اپنے آپ نو علی کہہ کے قرآن جب بیان کیتا پتہ چلے کہ او بھی علی تے اے بھی علی او بھی بلند دے تے اے بھی بلند دے گرامی قدر حضرات ہو دیکھو کننا کو علم ہوئے گا کننا کو علم ہوئے گا حضرت عبداللہ ابن عباس فرما دینے میں ایک دن مولا علی دے کول بیٹھا تے منو مولا علی فرما دینے اسی قرآن دی تفسیر کریے تو یاد رکھیا جی عبداللہ ابن عباس ہونے جنہاں قرآن دے پہلے مفسر جنہاں سب تو پہلے قرآن دی تفسیر لکھی جنہوں حبر الامہ کہا جاندہ ہے آپ فرما دینے کہ میں مولا علی دا شاگرداں تے مولا علی دا کول بیٹھا جملہ بڑا محبت دا دین لگا دل کرے تو بولے آجے آپ فرما دینے میں مولا علی دا کول بیٹھا تے مولا علی نے فرمایا چل شروع ہو لکھ الحمدللہ دی تفسیر تے کر آپ فرما دینے میں عرض کی تھی حضور کی میں فرما دینے انج کر خالی الحمدللہ نہیں الحمدللہ دے بچے لفظ نے 5 الف لام ہا میم دال تے پہلے الف دی تفسیر کر چل علی فرما دینے علی دی تفسیر کر انجا ہاتھ بن کے عرض کیتی حضور میں انہوں نہیں آندی علی دی تفسیر کی کرنا کی ہو دیا شانہ بیان کرنا مولا علی فرما دینے چل علی بیان کرتا ہے آپ فرما دینے مولا علی نے ہونا لفظ الحمدللہ دا علیف پکڑیا تفسیر کری جا رہے اتنی دیر تفسیر کی تھی 1 گھنٹہ گزر گیا علیف دی تفسیر نہیں پہ موقع دئی آپ فرما دینے چل علیف تے ہو گیا ہونا لام دی تفسیر کر عرض کی تھی حضور لام دی تفسیر نہیں آندی فرمانے نے چل میں ہوں تینوں سنانا لام دی تفسیر کی تھی 1 گھنٹہ گزر گیا آپ نے فرمایا چل ان ہا دی تفسیر کر عرض کی تھی حضور میں نو نہیں آندی آپ نے فرمایا چل ہا دی تفسیر میں کرنا لفظ ہا دی تفسیر کری جا رہے 1 گھنٹہ پھر گزر گیا ہن میم دی واری آئی تے میم نو فرمانے نے تو تفسیر کر عرض کی تھی حضور میں نو نہیں آندی تے مولا علی فرمانے نے چل میں کرنا مولا علی میم دی تفسیر کیتا تے 1 گھنٹہ گزر گیا ہن آخر تے واری آئی نا دال دی تے مولا علی فرماندے نے چل ہون کر دے عرض کی تھی حضور دال دی تفسیر میں نو نہیں آندی حضرت عبداللہ ابن عباس فرماندے نے مولا علی پھر تفسیر کرنی شروع ہوئے تفسیر کدی جا رہے اتنی تفسیر کیتی ہے ادھروں دال دی تفسیر موکی ادھروں ساری رات ختم ہو گئی ہے ادھروں دال دی تفسیر ختم ہوئی ادھروں ساری رات ختم ہو گئی میں نے سچی دسو علی دا کول کنا کوئی علم ہوئے گا وہ ایک لفظ دی تفسیر اتنی پہ کر دینے ایک لفظ اتنی تفسیر پہ کر دینے میں کتاب دے اندر پڑھیا مولا علی نے فرمایا جے کدے میں علی سورۃ فاتحہ الحمدللہ دی تفسیر کراں تے اتنی زیادہ تفسیر کراں گا کہ 70 اونٹھاں دے کولو کتاباں نہیں چکیاں جانیاں 70 اونٹھاں دے کولو
کتاباں نہیں چکیاں جانیاں سورۃ فاتحہ دی میں اتنی لمبی تفسیر کراں گا اس علی دے علم دے کیا کہنے میں تے پھر انجی آکھاں گا شاعر دی بولی دے بچ ترجمہ کروا کے میرا دل کردہ باغ بہشت کا وہ گل تازہ علی ہے باغ بہشت کا وہ گل تازہ علی ہے باغ بہشت کا وہ گل تازہ علی ہے نبی ہے شہر علم تو دروازہ علی ہے نبی ہے شہر علم تو دروازہ علی ہے میرے آقا نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا دنیا والے میں علم دا شہر علی دا دروازہ نبی ہے شہر علم تو دروازہ علی ہے کننا کو انہاں دے کول علم ہوئے گا کننا کو علم ہوئے گا مولا علی دے کولو پوچھا گیا حضور اتنا علم کتھوں آیا کیویں اتنا علم ملیا تو مولا علی فرماندے نے مینوں دو چیزاں یاد نے سب تو پہلا جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میری ولادت ہوئی تے آئے نا تے مینوں گڑتی دیتی تے کسے دنیا دار چیز نال نہیں دیتی محمد نے اپنے لواب دے نال گڑتی دیتی حضور دے لواب دے چوسے لیندا رہا تو دوسرا میں اے یاد جدو حضور نے بظاہر پردہ فرمایا وصال فرمایا نا تو حضور جدو میں غسل دیتا تے حضور دی اکھ دے اتے نا اتنے پلک دے اتے ایک پانی دا قطرہ رہ گیا تے میں نا انج کر کے قریب ہویا حضور دیاں اکھاں اپنے ہونڈ لا کے نا تے او غسل والا قطرہ حضور دا جسم نہ لگن والا قطرہ چوسیا او دن گیا تے آج دا دن آیا اتنا علم آیا علی نو بھی نہیں پتا مالک نے کتنا علم عطا کر چھڑیا ہے اتنا علم عطا کر چھڑیا ہے اتنا علم عطا کر چھڑیا کوئی پوچھے تے صحیح نا ممبر تے بیٹھ کے اعلان کیتا دنیا والے ہو جو کسے نے پوچھنا علی دسن نو تیار ہے آج پوچھو جو پوچھنا ہے عرشاں تے جبریل بیا بے قدر کیتے یا اللہ اجازت دینا جو میں نا علی دا امتحان لواں اج میں نہ جا کے پوچھا اللہ بھی فرمایا ہوئے گا جبریل جاؤ کڑا کسے دنیا دی یونیورسٹی جو پڑھیا محمد دی یونیورسٹی وچوں پڑھیا ہویا ہے اللہ بھی فرمایا ہوئے گا کملی والے دے کولوں پڑھیا جا امتحان لینا ہے جبریل آیا نا جبریل نے آ کے عرض کی تھی اللہ جپالا تساں آکھیاں میرے کو پوچھو جو پوچھنا ہے میرا سوال ہے وے انسانی شکل دے وچ جبریل کہندا ہے دسو اس وقت جبریل کتھے وے تے جبریل کی پیا کردا ہے انسانی شکل چ مولا علی نو سوال پیا کردا ہے مولا علی فرماندے نے میں آسماناں ول ویکھیا ہے زمین دی تحت سرات ویکھیا ہے مشرق چ ویکھیا مغرب چ ویکھیا ہے شمال تے جنوب چ ویکھیا ہے مینوں علی نظر نہیں آیا مولا علی فرماندے نے انت جبریل تو جبریل جبریل ہاتھ بن کے عرض کی تھی لاجبالائی کیف علمت انا جبریل تو انو کی میں پتا چلیا میں جبریل فرمایا میں آسمانہ دا ویکھیا جبریل نظر نہیں آیا میں زمین دیاں تیمج ویکھیا جبریل نظر نہیں آیا مشرق تے مغرب تے شمال تے جنوب چ ویکھیا علی جبریل نظر نہیں آیا علی دا علم کہندا ہے یا تو جبریل یا میں جبریل میں تے علیاں پھر تو ہی جبریل میں تے پھر علی ہویا نا اور دنیا تے ہے ہی کوئی نہیں تو دو ہی بندے ہیں سی یا پھر تو جبریل ساٹا یا میں جبریل میں تے علیاں پھر تو ہی جبریل ہے
واہ علی تیری نظر تو صدقے جاواں، تیری فراست تو تینوں مالک نے جڑا علم عطا کیتا او تو صدقے جاواں، اس علم تو صدقے جاواں۔ یہودی آئے نا ٹرے ٹرے مولا علی دے کول تے خیال ہے مولا علی نے فرمایا صلونی اما دون العرش، عرش تو نیچے نیچے بھی جو پوچھنا پوچھو علی جواب دے گا۔ ایک حدیث اندر اندر مولا علی فرماندے نے میرے کو پوچھو جو پوچھنا، علی دنیا دیاں گلیاں انیاں نہیں جاندا جنہ عرشاں تے راہ جاندا ہے، پوچھو علی دے کولو جو پوچھنا ہے پوچھو۔ یہودی دا خیال ہے سی علی نو نماز نہ بڑا پیار ہے، کچھ بھی ہو جائے علی نماز نہیں چھوڑ دے، کچھ بھی ہو جائے علی نماز نہیں چھوڑ دے۔ کیسا ملنگ ہے، علی چھڑ دے نہیں ملنگ پڑھدا نہیں، ملنگ پڑھدا ہی نہیں، دمادم مستقل اندر تے پانگ بھی اندر تے گند بھی اندر ہیں۔ یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں نا یار، اسی اس علی دے منن والے جس علی نے نماز نہیں چھوڑی، علی نے نماز نہیں چھوڑی تے کنج دا عاشق اس نماز دے قریب نہیں جاندہ۔ ہن توجہ رکھے آجے، مولا علی نے کدے قضا نہیں پڑھی، یہودی ٹورے ٹورے آئے خیال ہے وے اج علی نو انج دا سوال کرنا یا تے نماز جائے گی تے یا جواب نہیں آنا، دوما کمہ چو ایک کام ہوئے گا، جے نماز جائے گی پھر بھی اسی کامیاب، جے سوال نہ ہویا تے پھر بھی اسی کامیاب، جے سوال نہ آیا تے اسی آکھاں گے علی تو دعویٰ کیتا تے انہوں تو جواب بھی نہیں آیا، تو جے نماز ٹر گئی سوال دا جواب دیں دے ایڈا لمبا تے مشکل سوال کرنے آ تے اسی بول کے آکھاں گے نہ ویکھنا علی تینوں تے نماز نہ بڑا پیارے تیری تے نماز ہی گزر گئی ہے، انہوں کی پتہ سی اگے بھی علی ہے، اگے بھی علی ہے۔ یہودی ٹورے ٹورے آئے نا تے آکے نا مولا علی نے آواز دیتی تے مولا علی اثر دی نماز دا وقت ایک قدم مسجد جو باہر تے ایک مسجد دے اندر تے پچھے موڑ کے ویکھیا تے فرمایا دسو، تو یہودی بول کے آخ دینا جی ساڑھا سوال نے دسو او کیڑے جانور نے جڑے انڈے دن دینے تے او کیڑے نے جڑے بچے دن دینے، تے مولا علی مسکرا کے دو لفظوں نے جواب دیتا، انہوں دا خیال اسی مولا علی دسن کے آ انڈے دن دائی آ بچے دن دائی آ انڈے دن دائی آ بچے دن دائی، کلے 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 دا نہ لین گے، تے میں کتاب چے پڑھے انہوں دا خیال بھی اسی جدو کلے کلے دا تفصیل چے جان گے تے نماز دا وقت گزر جاوے گا، جانور بڑے پرندے بڑے، تے اتنا لمبا جواب کیویں علی دین گے؟ تے مولا علی دو لفظوں نے جواب مکایا، مولا علی نے فرمایا انج پیچھے مڑ کے جنہ دے کن اندر نے او انڈے دین دے، جنہ دے کن باہر نے او بچے دین دے، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا، تو گنتی کر میں نماز پڑھ کے آیا۔ مولا علی جڑے ویلے اثر دی نماز پڑھ کے واپس آ گئی، مولا علی نے ویکھیا ہو یہودی گنتی پیا کردا ہے، فلانا جانور بچے دیندا، فلانا پرندہ انڈے دیندا ہے۔ مولا علی نے باہر ویکھیا یہودی گنتی وچ پیا ہے، مولا علی نو ایک بول کے آکھدا علی تو سوچیوں بغیر جواب دے دیتا ہے، علی سوچیا کوئی نہیں۔ مولا علی فرماندے نے دس تیرے ہاتھ دیاں کنیاں انگلاں نہیں؟ یہودی بول کے آکھدا 5 انگلاں نہیں۔ فرمایا تو کیوں نہیں سوچیا؟ سوچیوں بغیر جواب دیتا ہی، کہندا علی جی سوچن دی لوڑ ہی کوئی نہیں، ہاتھ ہر ویلے سامنے رہندا ہے۔ مولا علی مسکرا کے فرماندے نے ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی۔ نہیں بھئی مسجد گونجنی چاہیے دیئے یالی دا انہا گھج کے نعرہ مارو، سارے مارنا دوبارہ کھو جی یا ہن خوش ہو کے فرماؤ سبحان اللہ۔ آئے ہائے او صلی دے علم تا صدقے جاؤں، میں کتاب دے اندر پڑھے مولا علی ممبر دے بے کے اعلان کیتا سوال کرنا جو کرو اتھوں تھا کرو، کتاب اللہ دے بچوں بھی کرو، اللہ دی کتاب چو سوال کرو، میں علیو بھی جواب دے مانگا۔ فرمایا میں نو اے بھی پوچھو، علی نو اے بھی پتا ہے کیڑی آیت کیوں نازل ہوئی ہے، کتھے نازل ہوئی ہے، اے بھی دسنگا کیڑی رات نو نازل ہوئی ہے، کیڑی دن نو نازل ہوئی ہے، کیڑی میدان چ نازل ہوئی ہے، کیڑی پہاڑ تے نازل ہوئی ہے۔ پوچھو میرے کو جو پوچھنا جو میں جواب دے مانگا، میں علی جواب دے مانگا۔
اس علی دے علم تو صدقے جاواں میرا تے دل کردا میں رل کے شعر پڑھاں تے اپنے ایمان نو تازہ کریے تے آکھیے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو انج نہ کرو ہاتھ بلند کر کے دل لا کے آنکھنا علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو نہیں بھائی دل مار کے آنکھنا علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو عجب یہ آواز کام میں جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو تسی ہن میں نعرہ مارے اجے تے میں تانوں ہن نالن حدیثاں سناندا جاواں گا جدھر بھی دیکھو اسے بات سے شاعر بول کے آخدا ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو ہاتھ کھڑا کر کے نعرہ مار کے آخنا ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو تسا ہاتھ چوکے نعرہ مارے آئی میرے کملی والے آقا نے فرمایا علی ایک انسان اتنی عبادت کرے جنی نوح علیہ السلام نے تبلیغ کی دی ہے یعنی 950 سال اللہ دی عبادت کردہ روے 1000 سال مسلسل پیدل حج کردہ روے صفا مروہ دے درمیان آکے انہوں ظلمن شہید کر دیتا جاوے میرے آقا نے فرمایا علی جے او دے دل دے اندر تیرا بغض بھی ہویا جنت چی جانا تے بڑی دور دی گل ہے انہوں جنت دی خوشبو بھی نہیں سنگائی جائے گی مینوں تے انج سمجھ آئی ہے جڑا علی نال بغض رکھے گا جنت چی نہیں جائے گا جڑا علی دے نعرے مارے گا اوہی جنت چی جائے اوہی جنتی چی جائے گا تائیوں تے کہنے آئی جدھر بھی دیکھو ہاتھ کھڑا کر کے آکھو جدھر بھی دیکھو تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے میرے آقا منبر دے بیٹھ خطاب فرما رہی میرے آقا نے فرمایا ابو بکر کتھے وے عمر کتھے وے عثمان کتھے وے تین صحابہ سامنے آ گئی میرے آقا نے تینہ دا متھا پکڑ کے چومے آئی میرے آقا نے فرمایا یاد رکھیا جے میری اہل بیت اصحاب دی محبت رب نے قیامت تک دے لوکاں دے دلاں چ رکھ دیتی ہے انہاں دی محبت ضروری ہے مولا علی دے سامنے ابو بکر دا متھا چومیا ہے عمر دا متھا چومیا ہے عثمان دا متھا چومیا ہے فرمایا انہاں دیاں بڑیاں شاناں ہیں انہاں دا بڑا ہی مقام ہے فرمایا تسی تینے بیٹھ جائیں فرمایا عین علی علی کتھے علی کتھے مولا علی پیچھوں ہے سامنے آ گئی میرے آقا نے پکڑ گئی علی دا متھا چومے آئی فرمایا اس علی نو عام نہ سمجھے آ گئی اے میرا چچا زاد بھائی ہے ان جنتیاں ٹکٹاں ان دنیاں نہیں حسن تے حسین دا بابا ہے جڑے جنتی نوجوان نہیں جڑے جنتی نوجواناں دے سردار نہیں انہاں دا باپ علی ہے تے نالے میرے آقا نے فرمایا جڑا علی نال بغض رکھدا ہے او تے خدا دی لعنت ہے نالے سنو علی نو عام نہ سمجھ آ جائے علی دا خون علی دا نہیں محمد دا خون ہے علی دا جسم علی دا نہیں محمد دا جسم جنہوں سمجھ آئیے گاج کے بولیا جو سبحان اللہ میرے آقا نے فرمایا علی نو آمنا سمجھے آجے
علی نو عام نہ سمجھے آدھے علی دا خون علی دانی محمد دا خون ہے دوسرا لفظ حدیث موجود علی دا گوشت علی دانی محمد دا گوشت ہے علی دا جسم سارے دا سارا محمد دا جسم ہے جدھر بھی دیکھو